ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مرداں وچوں محمد تے عورتاں چوں کوئی نہیں ذی شان اے بطول ورگی بلکہ پیدائی کیتی نہیں کوئی اور ہستی میرے رب رحمان بطول مرداں وچوں محمد تے عورتاں چوں کوئی نہیں ذی شان بطول ورگی بلکہ پیدائی کیتی نہیں کوئی اور ہستی میرے رب رحمان بطول ورگی ہون درے شاہ سوار حسنین جس دے ہون درے شاہ سوار حسنین جس دے ہور کیڑی کان بطول ورگی کملی والے
محمد دے بادشاہم پائی کسے نہیں شان بطول اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب الاولاد جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد اللہ تعالی دا لکھوکھا مرتبہ شکر ہے جس خالق مالک الہ معبود حقیقی مسجود نے مینو اور توانو رمضان المبارک دا مہینہ پھر زندگی دے اندر نصیب فرمایا. اس رمضان المبارک دی 3 تاریخ نو مخدومہ کائنات معصومہ کائنات محترمہ کائنات زوجائے علی المرتضیٰ نور دیدہ محمد مصطفیٰ والدہ حسنین کریمین شہزادی کونین حضرت سیدہ طیبہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دا وصال مبارک رمضان المبارک دی 3 تاریخ نو ادرو قرآن اللہ فرماتا یا ایھا النبی قل ازواجک و بناتک ونساء المؤمنین اے میرے نبی فرما دیو ساریاں اپنیاں بیویاں نو سبحان اللہ توجہ نہ گل سننا فرما دیو ساریاں اپنیاں بیویاں نو پھر فرما دیو اپنیاں بیٹیاں نو پھر فرما دیو مومنہ دیاں عورتاں نو. پتہ چل گیا کہ قرآن تو ثابت ہے کہ نبی دی تھی ایک نہیں 4 نے. کنیاں بھلیکھے چ نہ کرو نبی دی بیٹی ایک نہیں کنیاں نے 4 نے. اگر ایک ہندی تو بنت ہندا کلی ہندی اتنے وبناتے کا فرمایا محبوب اپنی بیٹیاں نو فرما دیو. رہا مسئلہ کہ اے چونکہ چھوٹی بیٹی ہے دوجیاں اعلان نبوت تو پہلے ہوئی نے ایک کشانہ نبوت دے وچ آئی ہے کشانہ نبوت دے وچ آئی ہے. ایک گل اور دنیاوی انداز نال میرے بزرگ تسی بیٹھے ہو عمومی طور تے اولاد نکی ماپیاں نو پیاری ہوندی ہے کیوں بھائی بیٹا ہوئے یا بیٹی ہوئے اے پیاری ہوندی نے. تو او کشانہ نبوت تو اعلان نبوت تو پہلے حضرت رقیہ زینب ام کلثوم یہ 3 بیٹیاں اعلان نبوت تو پہلے ہوئیاں اور یہ 4تھی بیٹی جڑی ہے اے اعلان نبوت دے پہلے سال ہوئی. تو پھر ایمانداری نہ دسو اعلان نبوت دے پہلے سال ہون والی بیٹی میرے خود کریم آقا ارشاد فرماندے نے کہ اس بیٹی اجے پیدا بھی نہیں ہوئی. ایک دن جبریل آ کے مینوں کہنے لگا پیارے محبوب اللہ تانوں بیٹی دے گا او دا نام فاطمہ رکھ دینا. او دا نام فاطمہ رکھ دینا. ایک رانا کڈا سونا ساڈے نام رکھن دادکے ساڈے نام رکھن نانکے. ایک رانا ایسا ہے جی علی آوے تے نام رب رکھے محمد آوے تے نام رب رکھے. حضرت آمنہ بھی فرمانی نے سونا میرے شکم سی نا تو میرے کنا چات پہ غابی تو آوازاں ہوندیاں سن آمنہ بیٹے نو جنم دیوی اے دا نام محمد رکھ دیوی اے دا نام محمد صلی اللہ علیہ وسلم رکھ دینی. اور تاریخ عرب دے اندر حضور دے نام تو پہلو کسی دا نام محمد نہیں سی. اور تاریخ عرب دے اندر علی دے نام تو پہلے کسی دا نام علی نہیں سی. مولا علی دی ماں بھی کہندی ہے
کہ جدو میں کعبے دے چوتھے چکر تے آئی سنا جدو حضور گئے نے نا فاطمہ بنت اسد کول فرمایا یہ نام رکھیا ہی عرض کی آقا نام تو نہیں رکھیا فرمایا ٹھہر جو ارج المطالب نے لکھیا حضور نے دل ول دھیان کیتا دل ول دھیان کر کے آسمان ول ویکھیا مصطفیٰ نے جدو آسمان ول ویکھیا تھلے دھیان کر کے اتا ویکھن دا مقصد پتہ کی ارج المطالب نے لکھیا مصطفیٰ نے انج اتا ویکھن دا مقصد یہ سی کہ میرا نام ہی تو ہی رکھیا نا میرا نام ہی تو ہی رکھیا نا تو ہن دا کنے رکھنا توجہ ہے میرے وال میرا نام ہی تو ہی رکھیا نا میرے مولا یہ نام کنے رکھنا ہے تو حضور نے دھیان ہیٹھا کیتا ہیٹھا دھیان کر کے میری سرکار نے فرمایا یہ چاچی نام علی رکھ دیو یہ نام علی رکھ دیو حضرت فاطمہ بنت اسد کہندی نے سونیا گل اے جدو کعبے دا طواف میں بھی کردی ہن پئی تے چوتھے چکر تے آئی سا نا تے میرے کن وچ ہوئی آواز آئی سی فاطمہ بنت اسد بیٹے نو جنم دیوی تے دا نام علی رکھ دیوی دا نام کی رکھ دیوی نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جے فاطمہ ماں دے بطن وچ بھی نہیں آئی پیدا بھی نہیں ہوئی ماں فاطمہ بطن وچ بھی نہیں آئی پیدا بھی نہیں ہوئی بلکہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ ارشاد فرماندی ہیں لوگو جدو فاطمہ میرے بطن وچ آ گئی امانت الہیہ بن کے میرے بطن وچ فاطمہ آئی فاطمہ دا میرے دوستو میں ایک جگہ تے ویکھیا فاطمہ دے 99 القاب نے ایک جگہ تے ویکھیا 13-14 القاب نے ایک جگہ تے جناب اس تو زیادہ القاب نے انہاں لقباں دے وچ ایک لقب زہرا ہے زہرا کہندے نے کلی نو کلی جتھے آوے خوشبو دیندی ہے خدیجہ الکبریٰ کہندیاں لے جدو فاطمہ میرے وجود وچ آ گئیاں بطن وچ امانت بن کے آ گئیاں میرے وجود وچوں مہکایا لگ حضرت میں نے فرمایا کیا بات رضا اس چمنستان کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول پڑھو ذرا زہرا ہے کلی جس میں حسین اور انج نہ کرو زہرا ہے کلی جس میں کیا بات رضا اس چمنستان کرم کی کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول سیدہ خدیجہ الکبریٰ ملکہ مکہ رئیسہ مکہ آپ ارشاد فرماندی نے جدو زہرا میرے بطن میں آ گئیاں میرے بطن وچوں خوشبو آن لگ پئیاں چودھری اصغر صاحب پھر فرماندیاں نے جدو ولادت دا ٹائم آیا میں قریشی عورتاں نو پیغام بھیجیا آؤ نی ولادت دا وقت بڑا مشکل ہوندا ہے کسی عورت نے میرے ول منہ نہ کیتا کہن لگیاں تو درے یتیم نال نکاح کیتا ہے تو ساڈا نک نہیں برادری وچ رہن دتا میرے دوستو سیرت دی کتاباں وچ آوندا نبی دی بیوی غم زدہ ہو گئی
جڑے ویلے غم زدہ ہوئی ایک عام کر نہیں، کسے چودھری دا کر نہیں، کسے وکیل دا کر نہیں، کسے میرے دوستو دنیا دار دا کر نہیں، اے محمد دا کر ہے، اے کسے عام دنیا دار دا کر نہیں، اے میری سرکار دا کر ہے، مدینے دے تاجدار دا کر ہے، اے کر کیڑا کر ہے جس کر وال رب بھی ویکھدا ہے، اے کوئی عام کر نہیں جس کر وال میرا اللہ بھی ویکھدا ہے۔ آپ کہندی ہیں میں تھوڑی جی غم زدہ ہوئی، پریشان ہوئی، پشیمان ہوئی، میں ویکھنی کیا میرا دروازہ کھل گیا، ایک لمبے جے قد والی عورت آ گئی، ایک آ گئی، دوجی آ گئی، تیجی آ گئی، چوتھی آ گئی، میں ویکھنی کی وضع قدا بھی قریشیاں والی ہے، گلاں بھی قریشی عورتاں وانگو کردیاں نے، میں پہلی نو ویکھ کے ڈر گئی، انہیں آکھیا خودے جا ڈرنا، اسی تریاں خادمہ بن کے آئیاں وا، یہ کوئی عام کر نہیں، جدو تو غم زدہ ہوئی ہے اللہ فرمایا سہر آیا سیا مریم، سہر آیا سیا مریم، سہر آیا سیا مریم، یا اللہ کی گل ہے، فرمایا موسیٰ دی بہن کلثوم بابا کی گل ہے، فرمایا زارا کل چلے جاؤ، زارا کل چلے جاؤ، آن والی بھی پاک محمد بھی پاک محمد دا کر بھی پاک، فرمایا محمد دا گھر بھی پاک، یہ کوئی عام گھر نہیں، محمد دا گھر ہے۔ خدیجہ الکبریٰ فرماندی نے میں ویکھ کے کہنی نہیں تو کون ہے، انہیں آکھیا میں حضرت اسحاق دی ماں واں، میرا نام حضرت سہرا ہے۔ دوجی نے پوچھیا تو کون ہے، میں حضرت عیسیٰ دی ماں واں، میرا نام مریم ہے۔ پوچھیا تو کون ہے، میرا نام آسیہ ہے۔ پوچھیا تو کون ہے، میں موسیٰ نبی دی بہن کلثوم، میں موسیٰ علیہ السلام دی بہن، میرا نام کلثوم ہے۔ پوچھیا نہیں کدھر آئیو، کیوں آئیو، کدھر آئیو نہیں کیوں آئیو۔ ایک نے کہا میں حضرت اسحاق دی ماں ہاں، دوجی کہن لگی میں عیسیٰ پیغمبر دی ماں ہاں۔ مسلمانوں غور کرو، میرے نبی دا گھر آوے جتھے عیسیٰ دی ماں آوے، جتھے اسحاق دی میرے دوستو ماں آوے، جتھے میرے دوستو آسیہ آوے۔ میں مریم نو پوچھیا، سہرا نو پوچھیا نہیں تسی کیوں آئی ہو، انہیں آکھیا زارا ورگی عورت ہی کوئی نہیں، اسی نوکری دے فاطمہ ورگی عورت ہی کوئی نہیں، اسی نوکری دینا اسی غلامی دینا وا، اسی زارا دی نوکری دینا وا۔ میرے دوستو آؤ اس ویلے آواز آئی خدیجہ غم نہ کر، اسی انہاں نو کلنے جڑیاں پاک نے، اتھوں دیاں دائیاں دی لوڑ کوئی نہیں، اسی خادمہ بھیجنیاں وا۔ جڑے ویلے میری سرکار نو پتہ لگا، مسلمانوں تیاں نو حقیر نہ جانیا کرو، تیاں نو ماڑا نہ جانیا کرو، تیاں نو مندی نظر نہ ویکھیا کرو۔ میرے کریم آقا نے فرمایا میرے امتیو تیاں تے اے نہ آکھیا کرو تیاں نے پتر واقعہ صحیح نے، اے وچ شک کوئی نہیں، نہ تے پتراں نال ہی ہوندا ہے، پر میری سرکار فرمایا تیاں نو حقارت نال نہ ویکھیا کرو۔ کملی والے کس طرح فرمایا صحابہ جنت لینی ہے، کملی والے لینی ہے، فرمایا جڑا چار تیاں پالے، پال کے جوان کرے، جوان کر کے نیک تربیت کرے، نیک تربیت کر کے شادی کر دے وے، ایک حدیث دو ایک چار، فرمایا میرے امتیو میرے کولو سند لے لو، کملی والے آقا دی فرمایا جنت وچ میرے تے تواڈے دو انگلاں دا فرق رہ جائے گا۔
بابل تھیاں لئی او پردے شب بابل تھیاں لئی او پردے شب بابل ات پتراں لئی جاگیراں چپ رہنا منہ کچھ نہ کہنا اتیاں دیاں تقدیراں چپ رہنا چپ رہنا منہ کچھ نہ کہنا اتیاں دیاں تقدیراں تی کڈی خوش نصیب جڑی نبوت دے گھر آئی کڈی خوش نصیب جدی ماں خدیجہ الکبریٰ جدا باپ جناب محمد مصطفیٰ ہر کوئی اپنے اپنے ابے تے ناز کر دے پر زارا کہندی ہے لوکو ابے سارے کٹھے کر لو پر میرے محمد ورگا ابا کوئی نہیں لوگ جن مرضی باپ کٹھے کر لو پر میرے باپ ورگا باپ کوئی نہیں زہرا کڈی خوش نصیب آپ دا بچپن مبارک حضور پہ فرماندن پتہ لگا میری تی آئی ہے حضور ہولے ہولے گئے خراما خراما گئے فرمایا خدیجہ لے آتے صحیح اللہ دی قسم نبی کو پوچھیا کملی والے دستے صحیح فاطمہ کونے حضور خود فرماندے نے لیلۃ البدر میری تی تے انج سی جو 14ویں رات فرماندے نے زہرا دے حسن دے نال زہرا دے حسن دے نال میرا کمرہ جگمگ پیا کر دے زہرا دے حسن دے نال سیدہ نو اللہ کریم نے اینا حسن عطا فرمایا ہے جدی وجہ تو کمرہ جگمگ پیا کردہ سنو مومنو سنو میری سرکار دیو دیوانیوں میری سرکار نے زہرا نو چک لیا پہلے دن چک لیا محمد نے چکیا پہلے دن راوی لکھ دے محمد نے فاطمہ دا متھا چمیا متھا چم کے میری سرکار نے سینے نہ لایا جاؤ اج بھی چلے جاؤ پتر کٹ سینے نہ لگ دے نے تیاں ہن بھی دوڑ کے لگ جاندیاں نے میں پوچھیا تیو سینے کیوں لگ دیو انہاں آکھیا ساڈا کوئی کمال نہیں محمد نے زہرا نو چپ کے پہلے دن سینے نہ لیا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے سینے نال لایا جاؤ مسلمان اج بھی ویکھ لو پتر کٹ سینے نال لگن گے تیاں اج بھی دوڑ کے آ جان گیاں میرے مسلمان پل نبی کریم نے گڑتی دتی حضور نے سینے نال لایا حضور نے نام رکھیا مسلمان ذرا غور کر نہ رکھن والا نبی گڑتی دین والا نبی اگر گڑتی چاچا بابا دے تے او کہندیاں نے جناب منڈا تے چاچے تے گیا ہے منڈا تے دادے تے گیا ہے اگر میری تیری گڑتی وچ 14ویں صدی وچ اثر ہے وے پھر جنہاں نو محمد گڑتی دے وے انہاں نو محمد تے ہی جانا چاہیے سرگردہ مقبول شاہ جی پھر اس ہستی نو کتنے جانا چاہیے سی ایتھے آ جاؤ شاہ جی ایتھے آ جاؤ ایتھے آ جاؤ حضرات محترم ذرا توجہ فرماؤ جنوں گڑتی نبی دے سیدہ پاک ارشاد فرمانیاں
توجہ ہے میرے نال؟ مینوں اولاد بطول نظر آ گئی، اس واسطے دھیان ادھر ٹر گیا. میں بطول دا ذکر چھیڑیا ہوا ہے. گڑتی نبی دتی، سن ہن گڑتی دا اثر، سن اثر گڑتی دا. سیدہ پاک دا بچپن مبارک، آپ ویڑے وچ نے ماڑا جا لباس پایا ہوئے. ماں کہندی ہے زارا جی ماں، فرمایا نہیں تیے تینوں میں نویں کپڑے لیا دیا. ماں عورت کپڑیاں نال نہیں پھبدی، عورت ایشو عشرت نال نہیں پھبدی. کنے پڑھایا کنے پڑھایا کنے پڑھایا؟ نبوت دے لعاب دا اثر ہے. سارا کہندیاں نے ماں عورت ہے ہی پردے دا نام ہے. حضرت علی المرتضیٰ بھی بیٹھے نے، صحابہ بھی بیٹھے نے. نبی نے سوال کیتا عورت کنوں کہندے نے؟ سارے صحابی چپ کر گئے، کسے جواب نہ دیتا. علی اپنے گھر آ گئے، آ کے زارا نو کہن لگے اج نبی نے سوال کیتا ہے عورت کنوں کہندے نے؟ فاطمہ کہندی نے جا کے میرے بابل نو کہہ دے عورت منوں کہندے نے جڑی اپنے بوئے چوں باہر نہ نکلے، غیر محرم نہ ویکھے، عورت نو کہندے نے. اسی طرح میری سرکار دے کول مولا علی گئے. سارے کہ سبحان اللہ. مولا علی نے جا کے یہ جواب دیتا جڑا زارا نے دیتا. میری سرکار نے فرمایا علی تیرا جواب نہیں. علی کتھوں جواب پوچھ کے آیا ہے؟ کملی والے آئے تہاڈی بیٹی فاطمہ نے جواب دیتا ہے. فرمایا اے حق صرف فاطمہ دا ہی میری بیٹی جو حضور نے فرمایا وہ میری بیٹی جو ہوئی. فرمایا اے حق فاطمہ دا بندا ہے. ماں نے کیا اج تیاں پینا ڈٹ کے جناب فلانی شے لینی ہے فلانی لینی ہے میرے منہ منگدیاں نے. لیکن ماں عرب دے رواج دے مطابق ماں نے آکھیا نہیں بیٹی جی اما جان. فرمایا تیے آکھے تے میں تینوں کپڑے لیا دیاں. ہاتھ بن کے عرض کیتی اما کپڑیاں نال عورت نہیں بندی، لباس پا کے عورت نہیں بندی، زبائش رکھ کے عورت نہیں بندی، سوٹر بوٹر ہو کے بازار وچ نکلے تے عورت نہیں بندی. اما نی سچی میرے کولو پوچھ لے عورت دا لباس اے لباس نہیں با لباس تقوی. اما عورت دا لباس نہیں، لباس انجدا ہونا چاہیے. اگر سورج چڑھ جاوے دوپٹے چو وال ننگا ہو جائے حیا کر کے سورج نہ چڑھے. اما تقوی انجدا ہونا. ماشاءاللہ کمال کا چھڑی لباس تقوی. اما ساڈا لباس تقوی ہے. ساڈا لباس سن اگلی گل سیدہ فرمانی نے میں تے ماں دوویں رل کے اپنے باپ دا دکھ کٹ لیندیاں سا. کوئی کافر ماردا سی تے کٹ لیندیاں سا. پھر وہ بھی وقت آیا میری اما دے فوت ہون دا ٹائم آیا. ٹر جان جنہاں دی ماواں مسلمان انہاں کولوں پوچھ جنہاں دی ماواں ٹر جاندیاں نے. با وفا پتر ہون تابعدار پتر ہون. ماں دے جان دا وصال دا وقت آیا. حضرت فاطمہ نو خدیجہ الکبریٰ نے سینے نال لایا. لا کے فرمایا بیٹی جے زندہ رہندی جویں رقیہ کلثوم تے زینب نو میں ودیا کیتا تینوں وی تیے کرو ودیا کر دی. لیکن مینوں قضا دا وقت آ گیا ہے. نبی کریم نو بلا کے فرمایا میرے سونے آقا کوئی ترلا مارنی آ فاطمہ نو دیواراں نہ لگن دینی. اگر فاطمہ کسے دیوار نہ لگی یہ آنسو گر گئے میری قبر وچ بھی روح تڑپ جائے گی. انہاں نو تنگ نہ کریا ہے. فاطمہ فرمانی نے 9 سال دی عمر میری ماں ٹر گئی. ایک دن ماں دی جدائی نے تنگ کیتا. دروازے وچ بنے کھلوتیاں ہوئیاں نو ویکھیا
سلمہ صحابیہ نے برقع انہاں دی ماں ورگا پایا ہوا ہے، اگاں دوڑ کے او بوئے دی اگوں لنگن لگیاں، فاطمہ جا کے لتاں نو چوڑ کے کہندی ہے اماں بوا تے آوے تسی کدھر چلے ہو، جڑیاں نعمتاں آکھو گی میں پیش کر دیواں، اماں جی ایتھوں نہ جاؤ، اماں جی نہ جاؤ۔ سلمہ فرمانیاں نے میں شک کیتا اس بچی نو برقے دا بھلیکھا پہ گیا، میں خدیجہ ورگا برقع پایا ہوا سی۔ سلمہ کہندیاں نے میں اج گل نال لا لیا، سینے نال لا لیا، میں برقے دے تھلے دے لیا، اندر جا کے میں لٹایا، زہرا اماں اماں کردیاں زہرا دی اکھ لگ گئی، ڈر جان جنہاں دی ماواں اونوں دیندا کون پیار، ڈر جان جنہاں دی ماواں اونوں دیندا کون پیار، ماں دے باجو ماں دے باجو ساری دنیا دسے وانگ اجاڑ، تر جان جنہاں دی ماواں دیندا کون پیار۔ حضرت سلمہ فرمانیاں نے میں زہرا پاک نو سینے نہ لایا، سینے نہ لا کے میں اندر لے گئی، اندر جا کے لٹایا، میں پشت دے اتے ہاتھ پھیریا، زہرا اماں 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 کہندیاں اکھ لگ گئی، ادھروں کریم آقا آئے، آپ نے فرمایا سلمہ خیر نہ لائی، عرض کیتی آقا اج فاطمہ نو ماں دا بھلیکھا پہ گیا، کیونکہ میں برقع پا کے جا رہی ساں، جہو جا خدیجہ الکبریٰ برقع پانیاں سن، اج فاطمہ نو خیال آ گیا پتہ نہیں میری ماں جا رہی ہے، میریاں لتاں نو چمڑ گئی، میرے دوستو میں کیڑی گل کراں، ماں دا مقام پوچھنا اس پردیسن تھی کلوں پوچھ۔ آپ فرمانی نے حضور نو عرض پیاں کر دیے نے سلمہ آقا گلے اینو ماں دا بھلیکھا پہ گیا تے میں اج ماواں والا پیار دے چھڈیا، منہ بولی نہیں آقا مت نو بھلیکھا نہ پہ جاوے، میں ماواں والی شفقت دے چھڈیے، آ میں تینو دساں ایک ماواں والی تھی، ایک دن کافراں نے نبی نو ماریا، نبی دی پیشانی وچوں خون پیا وگدا ہے، ہاں وجی فاطمہ فرمانی نے ربا اگے ماں کوئی نہیں، مگروں لوگ میرے ابے نو دکھ پہ دیندے نے، میں تے نکی جی عمر کی کراں، اگے ماں ہوندی سی دوویں ماں بیٹی رل کے دکھ ونڈ لیندیاں سن، میرا یقین کہندا ضرور فاطمہ نے ہوکا ماریا ہوئے گا، آکھیا ہوئے گا اماں قبر چوں اٹھ کے آ کے ویکھ تیری دکھی تھی دا کی حال ہے، میرے بابل نو لوگ کی پہ کہندے نے، میں اگے رل کے دکھ ونڈا لیندیاں ساں۔ سیدہ فاطمہ زہرا فرمانی کافرہ نے میرے ابے نو ماریا، ابے دی پیشانی چ خون پیا وگدے، فاطمہ زہرا نے کی کیتا، آپ نے جناب سوا بنائی، کپڑے دی سوا بنائی، کپڑے نو اگ لا کے سوا بنائی، سوا بنا کے بابل نو پٹی پیاں لاندیاں، مسلمانہ کڈی وفادار تھی ہے، کڈی تابعدار تھی ہے، باپ نو پٹی لاندیاں لاندیاں تھی دیاں اکھاں چوں اتھرو ڈگ گئے، میری سرکار فرمایا تیے روئی کیوں ہے، عرض کیتی ابا اگے اماں دا دکھ نہیں مکا، اگے نواں شروع ہو گیا ہے، بابلا مینوں دس تے صحیح جڑے تینوں تنگ کردے نے، مینوں اجازت دے ذرا میں نیلی چھت دے مالک نال گل کر لو، میرے مالکا لوگ میرے ابے نال انج کیوں کردے،
میری سرکار نے پھڑ کے تینوں سینے نہ لا لیا. فرمایا بیٹی نہ رو، صبر کر صبر کر. عرض کی ابا جی صبر نہیں ہونا. فرمایا بیٹی آج صبر کر، آج صبر کریں گی آنے والا وقت تیرے لیے آسان ہو جائے گا. پہلیاں تکلیفاں تے اے ویکھیاں. پھر حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا نے شیب ابی طالب وچ بھی مسوری کٹی. آپ نے مسوری کٹی. پھر میرے دوستو حضرت فاطمہ زہرا مکے دی وادی وچ رہ کے مسوری شیب ابی طالب دی بھی کٹی. پھر شان کیڑی ملی. اللہ دی قسم ایک دن برادری دی بیبیاں آ گئیاں، آ کے کہنے لگی اے محمد عربی صلی اللہ علیہ وسلم چلو اسی منیے یا نہ منیے بلادری تے ہیں وہاں تے فاطمہ نو ساڈے ویاواں تے کل چھڈو. آپ نے فرمایا اچھا میں پوچھ کے دساں گا. کملی والے اندر گئے، جا کے فرمایا تیے جی ابا حضور تی ہوے تے ایسی ہوے، تی ہوے تے ایسی عظمت والی ہوے، ایسی شان والی بیٹی ہوے. آپ نے پوچھا بیٹی برادری والے کہندے نے پہ شادی تے جانا ہے. توجہ دوستو خدا دی قسم نبی پاک فرماتے نے میں حیران ہو گیا. فاطمہ گن کے نام دسے، عتبہ، شیبہ، ولید بن مغیرہ، حکیم بن حزام، ابو سفیان، ابو جال، ابو لہب، انج نام گن گن کے نا فاطمہ دسے. میری سرکار ویکھ کے نا فاطمہ دا بچپن تے ویکھ کے نا کہن لگے بڑی سیانی ہے تھی. یہ نا کہڑے میں پڑھ آئی بیٹی، نا کہڑے ویلے پڑھ آئی ہے. گن گن کے کیا ابا اتنے ابو لہب دی بیوی ہونی ہے، اتنے عتبہ دی بیوی ہونی ہے، اتنے فلانے دی بیوی ہونی ہے. ابا جی وہ بیاہ واسطے نہیں سدتے پے، انہیں میرے ٹانکے وکھانے نے لوگوں تے تانوں لوکاں دی نظر وچ غریب دسنا نے. تے ابا میں نہیں جانا، ابا میں نہیں جانا. حضور اینی گل پچ کے تے انج کمرے وال آئے نا تے فنادا لا جبریل حاضر ہو گیا. عرض کیتی کملی والے آ زہرا تے کہندی ہے نہیں جانا، رب دا حکم ہے اونوں کلو. اج زہرا دے صدقے کئیاں کافراں نوں کلمہ نصیب ہو جانا. اج زہرا پاک دا صدقہ، سارے کہو سبحان اللہ. زہرا پاک دا صدقہ اج انہاں کئیاں کافراں عورتاں کلمہ نصیب ہو جانا ہے. اور یقین جانا وہ اٹیا پھٹیا لباس زہرا پا کے پردے نال ٹر پئی. کافراں دی عورتاں کہندیاں نے رب دی قسم اسی کنا نہ کن لا کے نہ ایک دوجی نو کہنے ہاں نہیں ویکھا نہیں دھیان نال تو محمد نو غریب سمجھدی سا. ساری جنج وچ ساری برات نہ کوئی زہرا ورگی بی بی ہے نہ زہرا ورگے کہے دے کپڑے نے. نہ کوئی زہرا ورگی بی بی ہے پکے پہ چلنا. کافر دیا عورتیں پہ آخنا پتا نہیں لگتا کلی ہے کہ کنیاں نے. کافر دیا بیبیاں پہ آخر ہے جی پتا نہیں خرے کلی ہے. اویخ نا ادھر سجے کونی نہیں، اویخ نہیں کبے کونی نہیں، اویخ نہیں سجے کونی نہیں. وہ جڑے ٹانکے لگے سن نا گھر دے ٹانکے لال ہیرے جواہر پہ نظر آئے. وہ جڑے ٹانکے لگے سن نا گھر دے. سوال اللہ سنو یار گلا، سنو یار گلا زہرا پاک دی عظمت ویکھو. وہ جڑے عام ٹانکے گھر دے لگے سن اللہ فرمایا محبوبہ کل نبی نبیا اپنی بیٹی نو کل اج کافراں دے مجمع چ کل اج برادری چ کل میں بھی کراں گا گل. یا اللہ کیویں کرنی آ؟ فرمایا زہرا نو وکھاواں گا، انہاں نو کہاں گا تسی کفر دیاں بیٹیاں زرق برق لباس تے تسی مان کر دیو، تانوں نہیں پتا محمد دے گھر دا وارث میں.
زہرا پاک دا حسن سارے کہو سبحان اللہ اچھی بولو اچھی بولو سبحان اللہ ملتے رسول سیدہ طارات طیبہ بنت رسول سیدہ بنت رسول سیدہ طہرات طیبہ ملک بقا دی سیدہ سالار فاطمہ ملک بقا دی سیدہ سالار اور بیٹے شہید باپ نبی شہید باپ نبی اور آپ سیدہ جنت دی حکمران تے مختار پڑھو پڑھو جنت دی حکمران تے گل سناوا میدان احد آیا حضرت مصعب بن عمیر نبی دے کول بہ کے نا انج دی شکل بن گئی سی کہ متشکل ہو گئے سن رسول لال کچھ سمجھاندا نہیں سی اے او وے میاں محمد بخش صاحب نے نقشہ بیان کیا رومی کشمیر نے اجازت ہے سناواں میاں صاحب فرماتے ہیں توچ ہو جاؤ توچ ہو جاؤ ایک گم اس تو وچ ہو جائے ایک گم اس چھوڑ نشانی یورا توحید محمد بخشا پھر دسے کون زبانی یورا توحید محمد بخشا کے فرمانے نے قطرہ ونج قطرہ ونج قطرہ دریاوے پوتا تایو کوڑ کہاوے قطرہ ونج دریاوے پوتا تایو کوڑ کہاوے جندے تے اپنا آپ گوائے آپ بن جائے جندے تے اپنا آپ گوائے آپ بن جائے جندے تے اپنا آپ گوائے آپ سبحان اللہ حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں میں نہ سایہ نبوت دے تھلے بیٹھا شہید تے میں ہویا رولا نبی دا پہ گیا کیونکہ شکل ملتی جلدی سی شکل ملتی جلدی
وچ جناب شہید میں ہویا رولا پی گیا مدینے وچوں قریشی عورتاں انصاری عورتاں سیدہ پاک وی چادر تطہیر اوڑی اوڑ کے ٹر پیاں ربا مینوں ابا آؤندیاں وی پیار دیندا سی مینوں جاندیاں وی ابا پیار دیندا سی ہن میں کی کراں سیدہ فرماندیاں نے میرے کول ٹریا نہ جائے میں ٹراں تے ڈگ پواں ٹراں تے ڈگ پواں ایک زبانی خاندان دی عورت آئی کہندی ہے دل تے خیر البشر خیر کدھر چلی انہیں آکھیا میرا ابا شہید ہو گیا میری جان وجود وچ کوئی نہیں رہی میرے کولوں ٹریا نہیں جاندا میں کی کراں او زبانی عورت نے آکھیا فاطمہ درخت تھلے کھلو میں تیرے ابے دا پتہ لے فاطمہ درخت تھلے کھلو میں تواڈے بابل دا پتہ لین چلی ہاں مسلمانوں ذرا سینے تے ہاتھ رکھو عورت کہندی ہے میں ٹر پئی اگا ٹری تے جناب میں ویکھیا اللہ دی شان اس عورت دا خاوند وی جہاد وچ اس عورت دا پتر وی جہاد وچ اس عورت دا ویر وی جہاد وچ عورت کہندی ہے جدوں میدان وچ قدم رکھیا سب تو پہلو مینوں ویر دی لاش نظر آئی تے میں ویر دے کولوں دی نظر بچا کے لنگ کے کہنی ہے ویرا دوست نہ دیں میں محمد دا پتہ کرنا ویرا میرے سر تے دوست نہ دیں میں محمد صلی اللہ علیہ وسلم دا پتہ کرن چلیے ذرا سینے تے ہاتھ رکھ کے کاری چا میری گل سننا میری سرکار دی او خادمہ عورت جڑی فاطمہ نال وعدہ کر کے آئی میں تو ایتھے درخت تھلے کھلو سیدہ فرمانی نے میں درخت تھلے کھلو کے اج پئی تڑفنی ہاں جی میں تھوڑے پانی وچ مچھی تڑپ دی ہے میں میرے بابلا میں کدا راہ دکھائیں گی میں کدے ہتھاں ول ویکھاں گی درخت تھلے کھلو کے اپنے آپ نال گلاں کر رہی نے زبانی شعبیہ کہندی ہے میں آئی ہوئی تے میرا ویر خون وچ لت پت میں تے منہ دا بوسا دتا انہی میں ویرا افسوس نہ کری میں زارا نال وعدہ کر کے آئی ہاں میں محمد دا پتہ کرن چلی ہاں پرت کے تواڈے والا میں محمد دا پتہ کرن چلی ہاں میں پرت کے تواڈے والا وانگی ادھروں ویر ولو ودی آئی ہوئی تے اگاں ٹر پئی اگے ویکھیا تے خاوند لاش دے ٹکڑے ٹکڑے لیڑے ہو کے کہندی ہے زندگی دے ساتھی افسوس نہ کری میں نبی وال چلی میں فاطمہ نو کھلار کے آئی ہاں مسلمانوں اگلی گل کلیجا پھاڑ دے گی اگے کہندی نے ویکھیا میرا پتر او دے وچ جے سا باقی نے چودھری ثناء اللہ صاحب جدوں سا باقی نظر آئے بچہ کہندا ہے ماں دیواری دید دے جاؤ میں جدو ڈگن لگا سا میں آخیا سی ربا میری جان دیواری اماں میل دے جان دیواری میں ماں دی زیارت کر لواں شہادت دا مقام تے بڑھایا لے پر میرا دل کردا سی ماں دی زیارت کر لواں اماں یا میرے ہاتھ بدے وے میرے کوئی سہارا ہے گے نہیں اماں میری لاش دے کول آ جا بڑا چنگا کیتا ہی ماں کہندی ہے وے پترا اُنّا چکر میں تینوں ویکھ نہیں سکدی جنّا چکر نبی دا نہ پتہ کرو
पुत्रा मैं उन्ना चिकर तेनू वेख नहीं सकती जिन्ना चिकर मैं नबी दा नाम पता करा। पुत्र दी रूह परवाज कर गई सियाबिया तेरे इश्क तो भी सदके जावा। पुत्र नू कहन लगी पुत्रा मैं तेरे वल वेखां या ज़ारा वल वेखां। ज़ारा दरख्त थले खलोतियां होईयां ने मैं ते उन्हां दे अब्बा जी दा पता लैण चलिया वां। चली है मैं पुत्रा मेरे तो अफसोस न करी। ज़ारा राजी हो गई मोहम्मद राजी हो जाएगा। मोहम्मद राजी हो गया अल्लाह राजी हो जाएगा। वे पुत्रा मेरे ते अफसोस न करी पुत्र दी रूह परवाज कर गई। सहाबिया फरमांदियां ने जो ही मागा गई ते वेख्या हजूर गार विचों सहाबा नाल निकलदे देखदे सार कलेजे नूं ठंड पै गई। मैं नेड़े हो के कहनी सोहणिया अपनी बेटी फातिमा दा सलाम कबूल करो। फलाने दरख्त दे थल्ले खलोती हुई है। हजूर नाल तुर पे दरख्त दे कोल आए। फिर उस वेले सैयदा कहंदी है अब्बा जी भला हो जे इस औरत नाल मैं एक वादा कीता सी मेरे अब्बे दा पता करया मैं तेनू इनाम देवांगी। आपने फरमाया सियाबिया तू की मेरी धी कोलों इनाम मंगनी है जड़ा मंगनी है मैं मुहम्मद दे देना। उस औरत ने अज हाथ बदे अर्ज की वे सोने अज तुसी भी कोल फातिमा भी कोल इन्हां फातिमा नू इन्ना ही कह दियो क़यामत नू मेरे तो बगैर बहिश्त विच ना जाए। फातिमा नू नहीं कह दियो मेरे तो बगैर बहिश्त विच ना जावे जेड़े वेले वादा हो गया। सियाबिया फरमांदे ने मेरे पैर 2-2 फुट जमीन तो उत्ते आ गए। फिर मैं हथ बन के अर्ज की आका जरा पाक अगर इजाजत देवे शहीदां नू वेखो। फिर अपने पुत्र को लाई फिर खामद को लाई फिर भरा नू सीने नाल ला के कहंदी है वे परदेसी वीरा अज मेरे ते अफसोस ना करया जे वे पुत्रा तेरी रूह परवान होने वाली सी मेरे ते अफसोस ना करी हुण हशर विच इकट्ठे ही मिलांगे तुसी नबी नाल जाया जे मैं ज़ारा नाल हजरात मोहतरम में बात अर्ज कर रहे हैं मौला अली फरमाते ने मैं अचानक घर आया और सुनो विशाले दारा मैं अचानक घर आया हूँ अली फरमाते ने मैं वेख्या फातिमा कपड़े धो रही है मैं वेख्या फातिमा आटा गुन रही है मैं वेख्या फातिमा अपने पुत्रा नू गुसल दे रही है मैं पूछया फातिमा बेमौसमे कपड़े क्यों धो रही हो बेमौसमे पुत्रा नू गुसल क्यों दे रही हो बेमौसमे आटा क्यों गुन रहे हो फरमाया मेरे सिर दे ताज मैनू राती अब्बा जी मिले ने उन्हें फरमाया धीए तैयारी कर ले बड़े मेरे मेरा तेरा मेल हो जाना अज मैं जांदी वारी परदेसी पुत्रा लिया आटा गुन चलिया अज परदेसी औलाद वास्ते मैं जांदियां कपड़े धो चलिया मेरे सामने हसन दा जहर भी नजर प्याया होगा मेरे सामने हुसैन दा करबला भी प्या नजर आउंदा मैनू पता मेरे पुत्रां दे सिरां च कट्टा किन्ना गुफे अज मैं पुत्रां नू गुसल दे चलिया अज मैं अपनी औलाद नू जांदी वारी नू आ भी चलिया मावा मावा ही हुंदियां ने मावा मावा ही हुंदियां ने
زارا نے فرمایا اج میں پتراں نوں نوا چلی ہاں، اج میں انہاں دی روٹی پکا چلی ہاں، اج میں انہاں واسطے آٹا گن چلی ہاں۔ نال فرمایا میرے زندگی دے ساتھی انہاں نوں نانے دے روزے ول ٹھور دے، میں تے تو بیٹھ کے گلاں کر لئیے۔ حسن تے حسین نانے دے روزے ول ٹر پئے۔ مسلمانوں مولا علی حضرت زارا دے سر تے بیٹھا ہویا ہے، زارا نے اج ہاتھ بدے ہوئے نے، ہاتھ بن کے کہندے نے میرے زندگی دے ساتھی میں تیرے نال ویلا گزاریا ہے، مینوں معافی دے دے، میرے پردیسیاں دا دھیان رکھی، تیجی گل نہیں میری قبر نو بھول نہ جاوی، میری قبر تے بھی آ جایا کبھی، تیجا نا پردیسیاں دا دھیان رکھی، چوتھی گل نہیں رات میرے وچ میرا جنازہ کٹی، رات میرے اندر میرا جنازہ کٹی۔ مسلمانوں میرے نبی دی دھی دا وصال دا دینے اج ذرا دھیان نال سنو، آپ نے فرمایا علی انہاں نوں نانے کول کوٹور دے۔ اللہ دی قسم میں کتاب اندر پڑھیا ہے حسن تے حسین جدوں نانے دے روزے ول ٹرے، آپ فرماندے نے ساڈے کناں وچ آواز آئی فاطمہ دے مسکینوں آ گئے، فاطمہ دے مسکینوں آ گئے، جنت ونڈن والے ہو آ گئے ہو، جنت ونڈن والے ہو آ گئے ہو۔ آپ فرماندے نے دو واری ساڈے کناں وچ آواز آئی، میں پوچھیا آواز دین والیا تو کون ہے؟ اگوں آواز آئی حسنین میں ابراہیم، حسنین میرا نام اسماعیل، نانے دی قبر پھر بھی لب جائے گی، پیچھا چلے جاؤ ماں جاندی جے آخری واری دیدار کر لو، ماں جا رہی جے آخری واری دیدار کر لو۔ حسن حسین فرماتے نے بوئے کول آئے، دعا بن دے، اسماء کہنے لگی شہزادیو روٹی پکی ہوئی ہے روٹی کھا لو، دوویں کہندے نے اسی اماں تو بغیر کبھی روٹی نہیں کھادی، اماں آئے گی روٹی کھا لواں گے، اسی کٹھے لڑ کے روٹی کھاواں گے۔ العادل کیا شہزادیاں نے بوا کھولیا، میں جڑا راوی لکھدا ہے حسین کھبے پیر نو چومن لگ پیا، حسن کھبے پیر نو، حسن سجے نو چومن لگ پیا، اماں اکھاں کھول، اماں اکھاں کھول، اسی تیرے پردیسی دکھی پتر آئے ہاں۔ ماں نے آخری واری اکھاں کھولیاں، اکھاں کھول کے سینے نال لایا، فرمایا پترو باہر چلے جاؤ، باہر چلے جاؤ، مل کے ماں نو بننے گئے، فرمایا اسماء ہن میرا کنڈا نہ کھڑکاویں، اسماء میرا کنڈا نہ کھڑکاویں، اسماء کہندیاں نے میں چیس وچوں دروازے چوں ویکھیا زارا روندی ہے، نالے کہندی ہے ربا میری عبادت دا مل پانا ہی، میرے سجدیاں دا مل پانا ہی، میں حسن حسین لی کچھ نہیں منگدی، میرے ابے دی گناہگار امت نو بخش لوی، میرے ابے دی امت گناہگار نو بخش لوی، مولا میں تیرے کولے کچھ نہیں منگدی، میری عبادت دا صلا دینا، حتیٰ کہ میرے دوستو سیدہ نے ایک کی عرض کی تھی، میرے مولا آج تک میرے پردے نو آنچ نہیں آئی، میری روح واسطے اسرائیل نو نہ کلی، تو آپ ایک دست قدرت نل قبض کر لا میرے مولا، ایک انفرادی شان زارا پاک دی، ملک بقا دی طرف گئیاں اور اج بھی جنت البقیع دے اندر آپ دی برکت مبارک ہے، اور کائنات ارضی سماوی آ کے دعاواں کر دیے، دعائیں ہے اللہ سیدہ دے دوپٹے دا صدقہ
दुखी धीआं दे दुख दूर फरमाए।